شیر پیش کر رہے ہیں ساڈے وچ تے کم دی گل کوئی نہیں او ساڈے وچ تے کم دی گل کوئی نہیں لجپال پریت نبھائی پھر دے اللہ جیون اے بچڑے زہرا دے اوے گندے مندیاں نو
گل لائی پھر دے اللہ جیون بچڑے او زہرا دے گندے مندیاں نو گل لائی پھر دے تے اسی رڑ جاندے کچھ بچے دانا او چھلا وچ بھی سخی ترائی پھر دے سارا فیض ہے شاکر نسبت دا جڑے لوگ ہتھاں تے چائی پھر دے او سارا فیض ہے شاکر نسبت دا جڑے لوگ ہتھاں تے چائی پھر دے اور مسجد اندر بیٹھ کے گل کر رہے ہیں اونچا جگ تو رتبہ سیداں دا اونچا جگ تو رتبہ سیداں دا اونچی ذات بطول دے پتران دی انہاں سیداں بیچوں دس دیئے سانو چاہت بطول دے پتران دی بھئی انہاں سیداں بیچوں یارا دس دیئے سانو چاہت بطول دے پتران دی تے ہر کوئی پیا دوستا کھاندا جے خیرات بطول دے پتران دی کوئی جلت شاکر شے کوئی نہیں کوئی کائنات بطول دے پتران دی ساڈے وچ تے کم دی گل کوئی نہیں او ساڈے وچ تے کم دی گل کوئی نہیں لاجپال پریت نبھائی پھر دے وہ اللہ جیون اے بچڑے زہرا دے اور گندے مندیاں نو گل لائی پھر دے اللہ جیون بچڑے اور سونے حیدر دے اور گندے مندیاں نو گل لائی پھر دے تے اسی رڑ جاندے کچھ بچے دانا او تھلا وچ بھی سخی ترائی پھر دے او سارا فیض ہے شاکر نسبت دا جڑے لوگ ہتھاں تے چائی پھر دے او سارا فیض ہے شاکر نسبت دا جڑے لوگ ہتھاں تے چائی پھر دے او جڑے لوگ ساڑھا ایمان ہے میں کہ گل کر رہے ہیں کہ کملی والا ساڑھا ایتھے بھی وارث ہے تیرے قیامت میں بھی وارث ہے پھر اسی بات میں کمل دا سبحان اللہ لگیاں نے بھاون والا اے حسنین دا نانا یہ یقین تے بولو سارے لگیاں نے بھاون والا اے حسنین دا نانا لگیاں لگیاں
شعر سنو گے تو ٹھر جاؤ گے. ایڈا بڑا شعر شاید نے لکھیا جی حضور تشریف فرما نے مسجد نبوی اللہ نے رسول تشریف فرما ایک صحابی کھجورہ لے کے آگے آقا نے کھجورہ قبول فرما لیاں کھجورہ تھوڑیاں بندے زیادہ عقل پریشان ہوئی عشق آ گیا عشق آ کے پوچھتے ہیں اکلے پریشان کیوں ہیں کہنی پریشان اس واسطے ہیں کھجورہ تھوڑیاں تے بندے بہتے تے بڑے گا کی شاعر نے منظر نہ ویکھیا تے شعر لکھیا عشق دی تے عقل دی نے گل کی تھی کہ عقل کے سوچنے تے مجبوراں ہوئے اینی فوج تے چند کھجوراں بھئی عقل کے کمرانہ فوجاں رہ جامن والا حسنین دانالا فوجاں رہ جامن والا بولو فوجاں رہ جامن والا بولو فوجاں رہ جامن والا حسنین دانا قسم فوجاں محمد اکبر قبول رہا سبحان اللہ آل رسول دی بارگاہ کلام پیش کر رہے ہیں وہ کلام جنہوں میرے آقا نے خود مکمل فرمائے حضور کا پسندیدہ کلام ہے شیخ سعدی شرازی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے لکھا بلغ العلا بکمالہ کشفت دجا بجمالہ حسنت جمعی و خصالہ چوتھا فکرہ مکمل نہیں ہویا آپ سو گئے تھے مقدر جاگ پہ اسی بات نہ بولو سبحان اللہ آقا تشریف نے فرمایا سعدی جو میری شان سے لکھی ہے سنا عرض کرتے ہیں یا رسول اللہ پورا نہیں ہویا میرے آقا فرماتے ہیں سعدی پورا کرن تے میں آیا ہوں سنا عرض کرتے ہیں لکھیا یا رسول اللہ بلغ العلا بکمالہ کشفت دجا بجمالہ حسنت جمعی و خصالہ آپ چپ کر گئے میرے آقا فرماتے ہیں سعدی کیوں نہیں کہنا صلو علیہ وآلہ میرے آقا دی آل تے درود پڑھنا ہے یہ میرا اللہ پڑھ دے ہو دے فرشتے پڑھ دینے اب محبت نہ سارے مل کے پڑھنے پڑھئے صلو علیہ وآلہ بولو بولو صلو کچھ بھی نہیں پر خوب نبھایا سیدہ
साड़ियां धीआं दी इज्जत किते सदके महफूज ने। शेर सुनना सुभान अल्लाह। बड़ियां छावां हैं ज़माने ते पर कोई छां नहीं गुंबद दी छां वर्गी, कोई हां नहीं हुजूर दी हां वर्गी, कोई ना नहीं हजूर दी ना वर्गी, जेड़ी हथ सैयदा दे आ जावे कोई बा नहीं जे उस बा वर्गी। ओ लखा अल्लाह के घर से बैठे हैं ना, ये अजान हो रही है ना तो मेरे हुसैन का सदका हो रही है। उच्ची आवाज ना बोलो सुभान अल्लाह। वो जड़िया जी अजाना पईयां हुंदियां ने वो सदका बल्ला ये सारा हुसैन दा है। जड़िया जी अजाना पईयां हुंदियां ने सदका बल्ला ये सारा हुसैन दा है। करबल दी तपदी रेत यारा कोई जावे मुसल्ला हुसैन दा है। ओदी कंड नहीं यारा कोई ला सकदा, जिन्हें फड़िया बल्ला हुसैन दा है। ओ जिन्हें जन्नत दे विच है ले जाना ओ कमली वाला ते अल्लाह हुसैन दा है। कहरां दी कर ज़हरा दे चैन
نسبت والے بیٹھے ہیں ساری نسبت آل رسول دے نال آل رسول دا پٹا غلامی دا پٹا اپنے گل چھپایا ہے شیر سننا کہ میں تھا کیا یا رسول اللہ کملی والے آجی میں تھا کیا مجھے کیا بنا دیا جی میں تھا کیا مجھے کیا بنا دیا جی میں تھا کیا مجھے سچ سے قبولیا نا کی دسا مینو ہر ایک یار چھڈیا پھر بوا سیدہ دا مل کے بہ گیا میں جدو ہر ایک نے مینو درکار چھڈیا پھر صدقے سجن حضور دی آل اتو ایکو نظر ماری پھڑ کے تار چھڈیا میں تھا کیا مجھے سب کچھ ہار دیواں کملی والے دے نام تو ہو صدقے ہوتے صدقہ میں صدقہ اتار دیواں ہو جیڑا بخشیا مینوں مقام سیدہ جیڑا بخشیا مینوں مقام سیدہ اس کرم نو کیویں وسار دیواں جیڑا بخشیا مقام سیدہ اس کرم نو کیویں وسار دیواں مینوں قسم قرآن مجید دیے جیڑا بخشیا مینوں مقام سیدہ اس کرم نو کیویں وسار دیواں او میرا بس چلے دو جہان سجن میں حضور دی آل تو آر دیواں میں تھا کیا صدقہ میں صدقہ اتار دیواں جیڑا بخشیا مینوں مقام سیدہ اس کرم نو کیویں وسار دیواں میرا بس چلے دو جہان سجن میں حضور دی آل تو وار دیواں میں تھا کیا مجھے اللہ نے گھر دے اندر بیٹھ کے قسم خدا دی گل سچی کر دیا شعر سنیے گا شاعر نے بات کی تھی او گنہار کو جا کچھ جڑا سا میں پر صدا ساتھ دیتا او میں سچیاں دا او گنہار کو جا کچھ جڑا سا میں پر صدا ساتھ دیتا سچیاں دا او میں کیل میں میری اوقات کیے میں صدقہ کھانا علی جے بچیاں دا میں تھا کیا مجھے کیا بنا دیا جی میں تھا کیا مجھے بولو بولو کیا بنا دیا جی میں تھا کیا بڑے کرم کمائے نے پلا ہو سبحان اللہ کچھ بولو سبحان اللہ
مہربانہ ذیشانہ سلطانہ وڈے کرم کمائے نے بھلا ہوئے ککھاں وچ بیرولے سن وقت میرے ککھوں لکھ بنائے نے بھلا ہوئے بنجر شور زمین سالج پالا اٹھے کرم دے لائے نی بھلا ہوئی پھر پتا سب سردار نو کی دیاں پردے آباد پائے نی بھلا ہوئی میں تھا کیا مجھے کیا بنا دیا دی میں تھا کیا مجھے ارے جب تک بکے نہ تھے ایک شعر اور دن چاہ گیا حضور تشریف فرمانے جدو ہاتھ دیتے ہاتھ مرشد دے ہویاں من دیاں خوب صفائیاں لے جدو ہاتھ دیتے ہاتھ مرشد دے ہویاں من دیاں خوب صفائیاں لے سب میل کچل کھروچی گئی ہویاں دل دیاں خوب صفائیاں نے سارے حضور کی قاضی ہو بلا حضور کی قاضی ہو بلا حضور کی صلو علیہ مومنہ کا وزرہ سبحان اللہ ایک باری پھر کہہ دے سبحان اللہ ایک باری مومنہ کہہ دے سبحان اللہ اکو نعرہ حیدری پھر بولو نعرہ حیدری نعرہ حیدری پہلے بھی سارے نے بولے اچھی بات نہ کہو نعرہ حیدری نعرہ حیدری ہاں علی ورگا زمانے تے کوئی پیر بکھا میں نو علی ورگا زمانے تے کوئی پیر بکھا میں نو علی ورگا زمانے تے کوئی پیر بکھا میں نو علی باج محمد دا علی باج محمد دا کوئی پیر بکھا میں نو علی ورگا زمانے تے کوئی پیر بکھا میں نو علی ورگا زمانے تے کوئی پیر بکھا میں نو شعر سننا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری جیوے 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 شیفہ کو سنا پیس سید محمد اسد شاہ بہاری علی ورگا زمانے کے کوئی پیر بکھا میں نو علی باج محمد دا علی باج محمد دا کوئی پیر بکھا میں نو علی ورگا زمانے کے کوئی پیر بکھا میں نو شعر سننا کہ اچھی ذات علی دیئے یہ گل سچی ہے تو کہ وہ حق ہے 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 حق ہے
مرشد دی بارگاہ کلام پڑھنا ہے تو محبت نہ سارے نکھنا ہے میرا مرشد سونا کی کہنا ہے اسی بولا جائے میرا مرشد سونا کی کہنا ہے میرا مرشد سونا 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 سید ہندائی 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 سونا میرا مرشد سونا میرا مرشد سونا چل بلیا چلے اوتھے چلی چل بلیا چل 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 بلیا چل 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 بلیا چل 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 بلیا چل اوتھے چلیے جتھے سارے چل بلیا چلے اوتھے چلی چل بلیا چلے اوتھے چلی چل بلیا چلے اوتھے چلی جتھے سارے انے نہ کوئی ساڈی ذات پچھاڑ نہ کوئی ساڈی ذات پچھاڑ نہ کوئی ساڈی ذات پچھاڑ نہ کوئی سانو منے بلے شاہ سونا بلے شاہ سونا بلے شاہ سونا بلے شاہ سونا ہاں ہاں در مرشد دا خانہ کعبہ در مرشد دا مرشد دا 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 در مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے در مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے وہ تقوی رکھ محبوبہ والا تقوی رکھ محبوبہ والا تقوی رکھ محبوبہ والا چل دوارا ملیے میرا مرشد سونا میرا مرشد سونا میرا مرشد سونا میرا مرشد سونا شیر سننا ایک کتا دے در در پھرے تو در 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 ہوئے یہ تے گل سارا زمانہ کہندا میرا مرشد سونا میرا مرشد سونا تو کوئی خواجہ بختیار کاکی نو پوچھے جڑا خواجہ نظام الدین اولیاء خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ تعالی خواجہ غریب نواز نو خواجہ بختیار کاکی جدوں بھی ملدا سی اکو ہی گل کردا سی مرشد میرا فرید بڑا سونا مرشد سارا جگ کہندا سونا ہے گل ہوئی جڑا پیر بھی کہے میرا مرید بڑا سونا چار یار حاجی خواجہ مظفری فرید یا فرید جدوں بھی مرشد نو ملیا ہے اکو ہی گل سنائی ہے اکو ہی عرض کیتی خواجہ صاحب میرا فرید بڑا سونا ہے میرا فرید بڑا سونا ہے میرا فرید بڑا سونا ہے تو ایسا فرید نے سونا بن کے دکھایا ہے کہ کسی جنت دی بھی آواز دیتی ہے نا کہ آج وہ پیر آندا پہ جڑا مینوں ویکھے گا جنتی ہو جائے گا سبحان اللہ جڑا مینوں ویکھے گا جنتی ہو جائے گا آخیا مینوں وہ جنت ہی نہیں چاہیے جتھے میرا پیر نال نہ ہو جڑی جنت میرے جڑی میرے پیر تو بغیر جنت کوئی دے مینوں وہ نہیں چاہیے مینوں جنت بھی وہ چاہیے جڑا میرا پیر لے دے اس واسطے ایسے مرید ہو ایسے مرید ہو جاؤ ایسے مرید ہو جاؤ زمانہ تہاڈی وجہ تو جویں بلے شاہ دی وجہ تو شاہ نات دی پہچان ہے سبحان اللہ سبحان میرا علی شاہ تے نا تو پیر سیال ہو گئی سبحان اللہ اس واسطے بس مرشد اللہ نے ان انعامات عطا فرما دیتا ہے اور مرید بھی ایسا ہو گئے مرشد پہ کرے میرا مرشد میرا مرید سونا سبحان اللہ ہاں اٹھ فریدہ سنتیا ہوئے اٹھ فریدہ سنتیا ہاں اٹھ فریدہ سنتیا ہوئے اٹھ فریدہ فریدہ اٹھ فریدہ
शर्माना नहीं, उच्ची बात है कहना है मेरा दाता सोना, मेरा दाता सोना, मेरा दाता सोना, मेरा दाता सोना। की होया मेरे अमल बुरे ने आवे निस्बत मेरी, ओए मंगदियां नू सुल्तान बनावे मेरा दाता अली हजमेरी। मेरा दाता सोना, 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 मेरा दाता सोना। हाँ हाँ गंज बख्शे फैल आलम मद हरे नूरे खुदा, गंज बख्शे फैल आलम मद हरे नूरे खुदा। ना किसारा पीर कामिल, ना किसारा पीर कामिल, कामिल आरा रहनुमा। मेरा दाता सोना, मेरा दाता सोना, मेरा दाता सोना। कोई कहना मेरा दाता सोना, कोई कहना मेरा गंजे शकर सोना, कोई कहना मेरा फरीद सोना, कोई कहना बुल्ले शाह सोना। ते सारे किदी वजह तो सोने ने। तैबा वल मुँह माया ओ एक सोना तू लग नहीं, दूजा फेर भी तू माया। मदीने वाला सोना, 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 मदीने वाला सोना। उच्ची बात ने कबरी कहो सुभान अल्लाह। ए मेरे दाता गरीब नवाज दा उर्स कल गुजरे है, हाली भी माशाअल्लाह बड़ी दुनिया लखां की तादाद में मेरे दाता दी बारगाह दुनिया खड़ी है। मेरे दाता गरीब नवाज